الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين قائد الغر المحجلين وشفيع المذنبين وأنيس الغريبين ورحمة للعالمين وراحة العاشقين ومراد المشتاقين الذي كان نبيا وآدم بين الماء والطين محمد وعلى آله وأصحابه وأزواجه وأولياء أمته وعلماء ملته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولسوف يعطيك ربك فترضى صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين قال الله تبارك في القرآن المجيد في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين نہتی والد محترام سامعین محترم سب تو پہلے دعا ہے کہ اللہ وحدہ لا شریک جنہ حضرات دے ایثار ثواب واسطے محفل سجائی گئی اللہ وحدہ لا شریک انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے اللہ وحدہ لا شریک توانو مینو صغیرہ کبیرہ گناہ دے کولوں محفوظ و مامون فرمائے اللہ وحدہ لا شریک دے پاک کلام قرآن مجید فرقان حمید دے وچوں ایک جملہ مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا جس دے اندر اللہ وحدہ لا شریک نے تواڈے تے میرے لجپال آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے نال ایک وعدہ فرمایا سبحان اللہ ارشاد فرمایا ولسوف یعطیک ربک فترضى کہ اے محبوب صلی اللہ علیہ وسلم رب تواڈا توانو اتنا دیسی جتھے تساں راضی ہو تواڈے تے میرے لجپال آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات اقدس نے ارشاد فرمایا کہ اللہ پاک ارشاد فرماندا ہے گویا کہ فرمان مصطفیٰ کریم علیہ الصلوۃ اللہ وحدہ لا شریک دا ہے اور زبان مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم دی ہے تو اللہ وحدہ لا شریک دی بولی نو اللہ وحدہ لا شریک دے کلام نو سوہنے نبی نے بیان فرمایا کہ اللہ پاک ارشاد فرماندا ہے کلہم یطلبون رضائی وانا اطلب رضاک یا محمد کہ اے محبوب صلی اللہ علیہ وسلم ساری کائنات چاہندی ہے کہ میرا محبوب راضی ہوئے لیکن اے میرا سونا محبوب میں رب چاہندا ہاں کہ تُو راضی تو ساری کائنات دا مقصود و مطلوب میری ذات ہے میری ذات دا مقصود و مطلوب محبوب تیری ذات ہے تو اعلی حضرت مجدد دین و ملت حضرت الشاہ احمد رضا خان فاضل بریلی علیہ رحمت نے آپ نے اس حدیث پاک دا ترجمہ کرتے ہویاں بڑے سونے انداز نال ارشاد فرمایا
خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضا محمد کس اللہ وحدہ لا شریک دی رضا تو ساری کائنات چاہن والی ہے لیکن رب سوہے نبی دی رضا چاہن والی کوئی زبانی مننے نہ مننے کسے نال کوئی ضد نہیں ہے لیکن اج بھی مدینہ طیبہ دے اندر موجود مسجد قبلتین اس گل دی گواہی کھڑی دیندی ہے کہ رب تعالی دی ذات نے سونے نبی دی من کے قبلہ ہی بٹا محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت کر کے مکہ المکرمہ دے کولوں مدینہ طیبہ دے اندر تشریف لے گئے سوا دو سال تک گویا کہ 27-28 مہینے آقا کریم علیہ السلام نے مسجد اقصا دی طرف منہ کر کے نمازاں ادا فرمائی ایک دن ظہر دی نماز ہے یا عصر دی نماز ہے محبوب کریم علیہ السلام ایک چٹیل میدان دے اندر نماز پڑھا رہے ہیں جس مقام دے اتے اج مسجد قبلتین موجود ہے آقا کریم علیہ السلام دا چہرہ انور مسجد اقصا دی طرف ہے مقبوضہ بیت المقدس دی طرف ہے تو کولوں یہودیاں دا ٹولہ گزریا یہودیاں دی جماعت گزری یہودیاں دا گروہ گزریا ایک یہودی بولے آغا محمد عربی سارا دین اپنا بنا لیے کتاب اپنی بنا لیے دین تیرا اپنا ہے لیکن اج تک قبلہ ساڈا کھلا استعمال کرنا ہے جداں ہر شے اپنی بنائی ہے تے ایک قبلہ ہی اپنا بناویں ساڈے قبلے دے رمو کرن دے رکھڑا تک بندا ہے تے جے ضرور کرنا وی ہاو تے پھر تو ہے ملت ابراہیمی دا دعوی دا تیرا دعویٰ ہے کہ میں اولاد ابراہیمی دا ہاں ملت ابراہیمی دے نال میرا تعلق ہے تو پھر کم از کم ابراہیم علیہ السلام علیہ بیت اللہ شریف نو اپنا قبلہ بنا میا باب ابراہیم علیہ السلام علیہ کعبہ بھی چھوڑ کے کوئی اپنا نمہ بھی نہیں بنایا تے اسے ساڑے قبلے دی طرح منہ کر کے نمازہ کھلا ادا کرنا ہے آقا کریم علیہ السلام دی غیرت جوش چائی محبوب کریم علیہ السلام نے آسمان در ویکھیا کہ مولا اقامے تے میں نے کدھا تا ہی سننا ایک کدھا تا ہی میں نے سننے کدھا تا ہی اگلنا سننی ہے نہ دیکھے منشور ہیں تو رب تعالی دی ذات نے ہوں اتنا بھی نہیں فرمایا کہ سونیاں دو رکھتاں ادا ہو گئی ہیں دو باقی راں دیئے ایک پڑھ لو مر جبریل امین علیہ السلام نو گلے نہیں آئے او بھی مشورہ دے سے میں رب دی مرضی بھی سون کے میں رب دی مرضی کے ہے تو سمی دسی آئے پھر میری ذات بے نیاز حتمی فیصلہ میں کرے سا جو رب دل اللہ کیا بنائی سا لیکن رب دی ذات نے کیوں جی کئی گل نہیں کیتی بلکہ مالک نے فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها اے محبوب اساں تانوں ویکھیا ہے کہ تساں آسمان دے نگاہاں پہ اٹھاندے ہو آسمان دے ویکھن دی لوڑ نہیں ہے سینہ تسی پھیر دیو قبلہ اساں پھیر دے اساں اسے کعبہ بنا دی سبحان اللہ کیا بات کیا بات اساں تے یار راضی کر انڈیا دے ویکھن دی ضرورت بھی نہیں ہے بس تسی سینہ پھیرو اسی قبلہ بنا دے تے قبلہ بھی او بنا امنا ہے قبلہ تن ترداہا جس قبلے تے یار راضی ہو جس تے سونیاں تسی راضی ہو امنا ہے اسی تے او قبلہ بنا امنا ہے اپنی مرضی علا کعبہ بھی نہیں بنا امنا اپنی مرضی علا قبلہ بھی نہیں بنا امنا محبوب نال کی تو ازلدہ وعدہ ہے وَلَا سَوْفَ يُحْتِوِكَ رَبُّكَ فَتَرْضَا کہ محبوب تیرا رب تے جو اتنا دے سوی جس سے تو راضی ہو محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نماز دے وچے کھلوتے ہوئے آقا کریم علیہ السلام نے رخ انور پھیر دیا
مدینہ طیبہ دے اندر بیت اللہ شریف اور بیت المقدس مسجد اقصا اور مسجد حرام کعبہ شریف اور بیت المقدس ایک دونوں ایک دوسری دی بالکل مخالف سے کہ انسان بیت المقدس آلے پاس سے بھون کر کھلو گئے ملک کعبہ شریف در کنڈ ہوئی تے اگر کعبہ شریف در مون کر کھلو گئے ملک مسجد اقصادی طرف کنڈ ہوئی دی یعنی دوں چون ہک در مون ہو سکتا ہے مدینہ کھلو دی مکہ پاک چے تصور ہے کہ بندہ دو مدر مون کر کھلو گئے خانہ کعبہ شریف دے جنوبی سائر تے بندہ کھڑا ہو جاوے مسجد حرام بھی سامنے ہو گئے کعبہ شریف بھی سامنے ہو گیا اسی رخ دے اتے مسجد ایک بیت المقدس ہے وہ بھی سامنے ہو گئی تو معاملہ آسان ہو گیا لیکن مدینہ طیبہ دے اندر اے صورت قطعاً ممکن نہیں بندے واسطے اے وسدہ روگ ہی نہیں کہ دو مدر کٹھا مون کرے لا محالہ جدو ہک در مون کرے سی دوے در کنڈ کرنی پاسے آقا کریم علیہ السلام دی ذات اقدس مسجد اقصا دی طرح منہ کر کے نماز کھلے ادا کر دیں تے اچانک منہ کرنا ہے مسجد حرام والے پاسے تو لا محالہ ہک قبلے دی رو چھوڑ کے دوے در منہ پیا ہوندا ہے ہک در کنڈ ہو گئی دوے در منہ ہو گیا مسجد نبی شریف دے اندر بیت المقدس ہے سیدھا ابے والے پاسے مسجد حرام کعبہ شریف ہے سیدھا لمے والے پاسے آقا کریم علیہ السلام ابے والے پاسے منہ کر کے نماز پڑھان دے کھلے مقتدی بھی پچھو صف احمد دی کھلو کے دو ہی صورتیں ہیں یا امام اپنی جا چھوڑے مقتدیاں دیا صفحہ تڑیں دو یا اگلے پاسے جا رہے مقتدی اٹھائی کھلو کے پیر پھیر لنے تے روخ ادھے چکرے یا دوجی صورت یہ ہے کہ امام اٹھائیں کھلوتیاں رخ پھیرے مقتدی ادو صفحہ روڑے چکر پھٹے پچھو جامن پچھو کھلو کے لینہ منامن تے موڑی دے موں کر کھلو میں علماء نے سوال اٹھایا کہ انہ دونہ صورتان دے وچوں کیلی صورت اس وقت قائم ہوئی تو آقا کریم علیہ السلام نے اٹھائیں کھلوتیاں پیر پھیرے اصحابِ قباب نے صفحہ تروڑیاں اس کعبے دن اس سینہ پھیریا اس کعبے دی طرف سینہ کیتا تے قیامت تک آقا کریم علیہ السلام دے کلمہ پڑھن والیانو پیغام پہنچایا کہ نماز ہے تو ادائے مصطفیٰ دا نام نماز ہے شادی ادا دے بغیر سالی کوئی نماز بھی قبول نہیں نعرہ تکبیر اللہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری عظمتِ مصطفیٰ مقام مصطفیٰ سبحان اللہ کہ جس قبلے در محبوب نے منہ نہیں کرنا آسانو دے منہ کرنا چلو آقا کریم علیہ السلام دے اٹھتے تھے وہی نازل ہو گئے رب نے دسا دیتا کہ سونیوں جی دے دل لکھے منہ تے پھیرو میں اُدھا ہی قبلہ بنا دینا صحابہ اکرام نے کہا کیا ہے جی دے دل لکھے منہ تے پھیرو سبحان اللہ عشق مصطفیٰ کیا کہنے آقا کریم علیہ السلام دی ذات اقدس دی طرف تو اللہ پاک دا پیغام پہنچایا ہے اصحابِ کبار نے تو کوئی پیغام بھی نہیں پہنچیا اصحابِ کبار نے ویکھیا ہے تو ادائے یار نے ویکھیا ہے اصحابِ کبار نے ویکھیا ہے تو محبوبِ کریم علیہ السلام دے طرزِ عمل نے ویکھیا ہے تے قیامت تک دسایا ہے اصحانو اس تے اس کعبے نال غرض کائی نہیں اصحانو غرض ہے تو سنے نبی دی غلامی نال اصحانو غرض ہے تو محبوبِ کریم علیہ السلام دی تابداری نال غرض ہے یار اندے موچہ کرے اصحان اندے کر کے کھلو رسائیں یار اندے موچہ کرے تا سیدے مو کر کے کھلو محبوبِ مکرم شفیعِ معظم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے رخ انور پھیر دیا ہے اصحابِ کبار علیہ رضوان نے پھیر دیا ہے نماز مکمل ہو گئی ہوں اتوں ہک بندہ انہیں گزر دے ہوئے ویکھ دیتا کہ آقا کریم علیہ السلام نے اد رخ دوے پاسے کر دیا اگر گیا وسطی اقبالیاں کھولو
انہوں نے ویکھیا کہ او تے ایدے مسجد اقصا دے منہ کر کے نماز کھڑے پڑ دے ہن اس بندے آکھیا او میاں نبی پاک نے ایدے کعبے دے منہ کر لیا تہاڈی کی ضرورت ایدے منہ کیتی کھڑے ہن انہاں نے ای نہیں پچھیا جو سانو اے گل کون پیا دسیندا نبی پاک کول جا کے پچھا وی اے کہ تسی ایدے منہ کیتا کہ نہیں کیتا انہاں نبی پاک دا نام سن کے اسے ویلے لوک دے پھیر چھوڑیا کہ تے یار منہ چھوڑ دیتا اے تے سانو منہ کر کے نماز پڑھن دی لوڑ نہیں تو محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ والہ وسلم دی ذات اقدس نو اللہ وحدہ لا شریک نے اے نماز دے اندر چار رکعتاں دی انتظار بھی نہیں کرائی دو ادا ہو چکی ہیں دو دی انتظار بھی نہیں کرائی تے اللہ وحدہ لا شریک نے محبوب نال او ازل والا کیتو ہے وعدہ والا سوف یعطی کا ربو کا فترضا کہ میرا محبوب تیرا رب تینو اتنا دسی جتھے تو راضی ہو جا تے اللہ وحدہ لا شریک دی ذات نے اے پابندی نہیں لائی جو ایدے مسجد حرام در منہ چکرو رب دی ذات نے کھلی چھٹی دیتی قبلتن ترضاها محبوب جس کعبے تے تو راضی ہو ہائے ہائے جڑے قبلے دی طرف تہاڈا دل لکھے منہ پھیرنا تہاڈا کام ہے قبلہ پھیرنا ساڈا کام ہے اساں تے یاد راضی کر دکھا تے یاد رکھو محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم دی عظمت تے مرول ورا ہے جی اللہ وحدہ لا شریک نے محبوب دے کلمے دے طفیل آقا کریم علیہ السلام دے کلمہ پڑھن والے نو اے مقام چا دیتا ہے کہ انسان جنگل دے اندر ہو کوئی قریب مسجد بھی نہ ہووے جتھو قبلے دی تعین کر سکے تے کوئی بندہ دسن والا بھی نہ ہووے کہ کعبہ اس پاسے ہے ہوں رب دی طرف چھٹی ہے اوئے میرے نبی دا کلمہ پڑھن والا جدے دل لکھے من کر کے نماز تو ادا کردا میں کعبہ پھیر کے تیرے سامنے کر دے سا تیرے دیتے سجدے رد نہ کرے سا تیرے سجدے نو اپنی بارگاہ وچ قبول فرمان وعدہ ہو سا انسان جنگل دے سفر وچ ہے شرطاں اتریاں دو باقی ہیں کہ بندہ بھی کوئی نہ ہوئے کعبہ دی سمت دسن والا آپ نو پتہ ہی نہیں پیا لگدا تے قریب مسجد دی کائنی کھلی جیہدا محراب ویکھ کے اندازہ لا لوے کہ کعبہ اس پاسے ہے ہن بالکل مخالف سمت منہ کر کے دیوار والے پاسے مشرق والے پاسے وہ نماز شروع کر دے رب اے نہ فرماسی جو میرے کعبے نو کنڈ کر کے کھلا پڑنا ہے لہذا تیری رد ہو گئی رب فرماسی نا نا میرے محبوب دا کلمہ پڑھن والا یار دے کلمے دی برکت نال میں کعبہ اٹھا کے تیرے سامنے کر دے سا تیرے نیتے سجدے رد نہ کرے سا اٹھائی کھلوتے آ انسان نو خیال پیدا ہو یا جو نہیں ایک رکعت پڑھ چکا ہے خیال بن گیا نہیں یار تے کعبہ نہیں میں تے بھولیا کھلا کعبہ تے ایدے بن گیا اٹھائی کھلوتے ہم دوئی رکعت دوئے پاسے منہ کر کیا بات کیا دوئی قدے پڑھ دئی اس مڑ خیال ہو گیا نہیں یار کعبہ تے اے بنا بندا کعبہ تے ایدے بندا ہے تری ہوں ایدے پاسے منہ کر اللہ چوتھی واری اصلی کعبے دے منہ کرے تو رب فرماسی او میرے محبوب دا امتی میں تیرے اگو کعبہ چما پاسے پھیری رکھسا لیکن تیرے چار رکھتا نے سجدے رد نہ کرے سا تینو دوبارہ پڑھن دی لوڑ نہیں ہے تیرے یہ سجدے کی فیض کرن والا شرط اتنی ہے کہ جدو محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم دی غلامی دے اندر ادا کرن والا محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم دی تابعداری دے اندر ادا کرن والا ہے تو جس محبوب دے کلمہ پڑھن والے نو صدیاں بعد یار دے کلمے دے طفیل اے کمال پیا ملدا ہے اس نبی نو رب نے کیڑا وڈا کمال دتا کہ سونیا چہرہ پھیرنا تیرا کم ہے کعبہ پھیرنا ساڈا کم ہے جتھے تو راضی ہونے چہرہ کر دے اسی اسے نو قبلہ بنا دے مہربانی تو محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے چہرہ پھیریا رب دی ذات نے گلہ ملنا نہیں دیتا اج لوگاں نو بڑی وکھری توحید یاد آئی ہوئی ہے کہ رب بڑا بے نیاز ہے چاہوے تے چوڑے چمار دی من لوے چاہوے تے نبیاں دی نہ مننے تو اتنا شرم حیا بھی کوئی نہیں جو رب نو اتنی تمیز ہی کائی نہیں جو میرا اپنا کون ہے تے پرایا کون میرے دین دی خاطر پتھر کہہ کھا دین تے میرے دین دی بغاوت کہہ گئی تھی
میرے دین دی تابعداری کیا کیتی ہے تے میرے دین دی دشمنی کیا کیتی ہے تو رب دی ذات اتنی بے سیانی نہیں ہے مالک نو پتہ ہے کہ میرے دین دی خاطر پتھر کھامن والا کون ہے تو مالک ہمیشہ اپنیاں دی منیندہ رہ گیا ہے کسے غیر دی مالک نے کدی نہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو تے میری خاطر اس دور وچ کوئی بندہ کسی عامی جے بندے کو ایک دو گالی بھی سن کے برداشت چکرے ہن حلالی دا کام تا ایو ہے جو اپنی ٹل لا دے وے او دی حفاظت واسطے او دے اتے کوئی حرف نہ آون دے سی تے جس رب دی خاطر سونے نبی نے پتھر کھا دین اس رب نو کوئی نہ شاید یاد آئے وچ تواڈی تے میری تا غیرت دا تقاضا اے ہووے کہ جڑا تواڈی میری خاطر صرف زبانی دو گالی سن لوے اسی او دے مگر ہی جان پہ دینی ہاں تے رب تعالی دی ذات اقدس دی خاطر جڑا جان دتی کھلے مکہ پاک جیسا وطن چھوڑی چلے جسم دے اُتے پتھر کھادی کھلے لو لوہان ہوئے کھلے تکلیفاں برداشت کیتی پین حالت سجدہ دے اندر باری اوجری جیسے بوجھ اٹھائی پے ہیں تے رب نو لاجکائی نہیں پہ آندی جو میرے نال کون کے پیا کرے تو میرے بھائیو یاد رکھ لو رب دی ذات بے نیاز ضرور ہے لیکن بے اعتبار نہیں ہے مالک نو پتا ہے کہ میرا کون ہے تے پرایا کون ہے تے اپنا کون ہے مننی کہندی ہے کہ رد کہندی کرنی ہے مالک نے جدہ بھی مننی ہے ہمیشہ اپنی دی مننی ہے غیرہ دی مالک کدی نہیں من کے بکھائی اور مالک دی غیرہ دا تقاضا بھی نہیں ہے محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے مکہ المکرمہ دے اندر اعلان نبوت فرمایا سنادید قریش نے بڑی کھلم کھلا مخالفت کی تھی ہر طرح دیاں تکلیفاں دیتی ہیں آقا کریم علیہ السلام و تسلیم طائف دی طرف تشریف لے گئے ایک بلند پہاڑی دے اتے بیٹھ کے اہل طائف نو بلایا یا اہل طائف علمونی اے اہل طائف آؤ ذرا میرے کو دے سارے دوڑ دے آگئے آقا کریم علیہ السلام و تسلیم نے ارشاد فرمایا لوگو میں تو انو خبر دے ماں کہ اس پہاڑ دی دوسری جانب ایک لشکر جرار ہے بڑا بھاری لشکر ہے تو اڑتے حملہ کر کے تو انو ہنے پسپا کر دے سی نیست و نابود کر دے سی کیا میری یہ گل منوی سو سارے آنکھیں آگر تسی آنکھو چاہ اسی انکار نہیں کریں گے اسی منوی سا کیوں جو ساری زندگی تواڈے کول جھوٹ سنی ہی کوئی ساری زندگی دے اندر اسی تواڈے کول کئی دوئی گل سنی نہیں تسی جو آکھیا ہوا سچی آکھیا تسی تواڈی گل من وی سن اس ویلے آقا کریم علیہ السلام نے فرمایا یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ اگر تسی اے گل میری منیندے پے ہو مر سارے گواہی دیو کہ اللہ وحدہ لا شریک سبحان اللہ او لوگ ہکے جھٹے دشمن ہو اللہ گالی گلوئی دیونی شروع کر دی نوجوان چھوکریاں دی جماعت تیار کیتی جڑے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات اقدس نو پتھر مارنے شروع کیتے محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات اقدس دا گلاب دیاں پتیاں نالو نرم و نازک بدن جد اس تے نوکیلے نوکدار پتھر لگے خون دے فارے جاری ہوئے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم بشری تقاضیاں دے مطابق جد اس درد و تکلیف دی عدم نو برداشت نہیں کر سکدے آپ بہ بیندے اچھوار کھلو رہن دے جد آقا کریم علیہ السلام اٹھی کے چل دے نے پچھو پھر پتھر مارنے شروع کر دے آسمان دے ملیکہ چیخ پہ آسمان پھٹ اٹھیا کہ مولا امتحان دی کوئی حد ہون دی آخر تیرے نبی دا جرم کے ہی ایدی خطا کے ہی صرف اسے جرم دی سزا ہے کہ تیری وحدانیت دا پاہا کلا دے تیری وحدانیت دا پرچار پیا کر دے تیری توحید دا اعلان پیا کر دے اس جرم دے اندر اتنی سزا دیتی جا رہی ہے اے مولا تو کچھ بھی نہیں کرتا کوئی بدلہ بھی نہیں لے رہی ہے اے لوگ تے ایک پتھر دے بعد نیست و نابود ہون دے حق داران تباہ کے برباد ہون دے حق داران رب تعالیٰ دی ذات نے فرمایا او فرشتے ہو میں تے چاہتا ہاں ہکے گھڑیے چھ مٹا دے ماں
لیکن یار دی رحمت دا تقاضا اے ہے کہ مولا انہاں نوں کچھ وی نہ اے نہیں ہے تو انہاں دی اولاد کلمہ پڑھ کے مسلمان ہو جا کیا بات کیا فرشتے عرض کیتی مولا اجازت دے اسی رب تا اسی محبوب کریم علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہو اسی بن کے اپنی نوکری پیش کری اسی گل سمجھا دی آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی بارگاہ رب دے فرشتے رب دی اجازت نال حاضر ہوئے ہر ایک نے آ کے اپنی اپنی نوکری پیش کی سیدنا میکائیل علیہ الصلوۃ والتسلیم آئے عرض کیتی آقا تانوں پتہ ہے کہ رب دی ذات نے مینوں ہواواں دے اُتے مقرر کیتا ساری ہواواں میرے اینے ہکے آرڈر دی محتاج ہے میں ہکو جملہ زبان وچ کڈنا ہے اکے ہوا دے جھونکے نے انہاں دی ساری بستی اڑا کے سمندر وچ اڑا دے اللہ اے تباہ دے برباد کر دتے جاسن غرق کر دتے جاسن اجازت ارشاد فرماؤ آسمان دے بادل میرے حکم دے منتظر ہیں اکا بجلی چمکے تے انہاں دے اُتے ڈھوے انہاں دی ساری بستی نو ساڑ کے راکھ کر دے تسی اجازت تے عطا فرماؤ اکے گھڑیے چ انہاں نو نیست و نابود کر دے بھی پتھراں دی بارش وسا کے انہاں نو تباہ تے برباد کر دتا جاوے انہاں نو زمین دے وچ دنسا دتا جاوے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم خاموش ہے کوئی جواب نہیں ارشاد فرمایا جبریل امین علیہ الصلوۃ والتسلیم حاضر ہو گئے آقا اجازت عطا فرماؤ رب دی ذات نے مینوں بڑیاں طاقتاں دتیاں رب دی ذات نے مینوں بڑیاں قدرتاں دتیاں لوط علیہ الصلوۃ والتسلیم دی قوم نے جدو انکار کیتا ہے میں پوری بستی نو اینے پر دی ہکے نوک تے اٹھا کے آسمانہ تے لے جا کے تے الٹا کے سٹ دیتا ہے ہکے گھڑیے تباہ تے برباد کر دیتا ہے اجازت عطا فرماؤ ایو پہاڑ تاج والا انہاں دے اُتے گرا دے ماں انہاں دی ہمیشہ واسطے یہ گھر قبراں بن جا اجازت عطا فرماؤ ساری بستی اپنی پر دی نوک تے اٹھا کے تباہ تے برباد کر دے ماں آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات اقدس نے ارشاد فرمایا یا جبریلو انما بعثت رحمتا للعالمین اور جبریل تینوں تے چنگا پتا ہے رب نے مینوں سارے جہاناں تے رحم کرن والا بنا کے بھیجا سبحان اللہ کیا بات میں کسی دے اُتے اس قسم دے عذاب مسلط کرن واسطے نہیں آیا عرض کیتی آقا چلو سانوں اجازت نہیں دیندے آپ رب دے حضور دعا چکر آپ نے فرمایا میرا رب ویدا پیا ہے تواڈے ہوندیاں رب نے ہوندیاں تواڈیاں امداداں دی مینوں لوڑ کائی نہیں کیا بات میرا رب ویدا پیا ہے میرا رب جڑی گل تے راضی ہے بس میں وی اسی تے راضی ہاں عرض کیتی آقا رب دے حضور التجا تے کرو جا تواڈے تے میرے لجپال نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے اپنے ہاتھ اٹھائے اللہم اہد قومی فانہم لا یعلمون اے اللہ میری قوم نو ہدایت عطا فرما کہ میں نو جان دے نہیں ہیں اس واسطے میرے نالے زیادتیاں پہ کرتے ہیں اگر میری نبوت نو پہچان دے ہوں گے کہ میرے نال کوئی ایسی زیادتی نہ کرے نا تو مہربانی فرما میری قوم نو ہدایت عطا فرما محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم اس اوکھی گھڑی دے وچ جس نے رب دے دین دی خاطر پتھر کھا دے ہونا جسم لو لوہان کر آیا ہوئے خون دے فارے چلی ہونے رب نو اتنا ہی پتہ کوئی نہ ہوئے جو میرا اپنا کونے میں مندلی کے لیے تو چھوڑنی کے لیے مالک دی ذات یاد رکھ لو بے نیاز ضرور ہے لیکن بے اعتبار نہیں ہے مالک نو پتہ ہے کہ میرا اپنا کون ہے پرایا کون ہے کہ رب نے ساری زندگی دی اندر اگر مننی ہے تو اپنے سونے نبی دی من کے اور یاد رکھ لو آج دنیا تے کوئی نو پتہ لگے نہ لگے اے دہاڑے قیامت دے چانوں نو کھلوسی کہ مالک دی ذات نے اس دہاڑی بھی جڑی دہاڑی خالص اللہ وحدہ لا شریک دی ہے قرآن مجید فرقان حمید دی اندر ہے کہ اللہ وحدہ لا شریک ارشاد فرماسی لمن الملک الیوم اور اج دی دہاڑی وے بادشاہ کہیں دی ہے مالک نے خود ارشاد فرمایا للہ الواحد القہار اج دی دہاڑی بادشاہ تو وحدہ لا شریک دی ہے
لیکن او دہاڑی جڑی خالص اللہ دی ہے رب اودا وی منے سی تے مصطفی کریم دی منن والا سی رب اودا وی راضی کرے سی تے سنے نبی نو راضی کرن والا سی تو مالک حقیقی محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات اقدس دی رضا دا لحاظ تے اس دہاڑے قیامت دے نو وی رکھن والا ہے اس دنیا دے اوپر رب نے اپنے محبوب دی رضا دا لحاظ نہیں رکھا تے اور راضی کرنا کیوں ہے تو مالک نے اعلان فرمایا ہے والا سوف يعطيك ربك فترضى کہ محبوب تو اللہ رب تو انو اتنا دے سی جس دے اوپر تو راضی ہو جائے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت مصطفی مقام مصطفی محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دی کچہری مبارکہ لگی ہوئی ہے سیدنا جبریل امین علیہ الصلوۃ والتسلیم حاضر ہو گئے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ پاک سلام پیا دیندا ہے تے ارشاد پیا فرماندا ہے کہ اس قرآن نو قوم قریش دی لغت اور لب و لہجے دے اوتے قبول فرما لو آقا کریم علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا جبریل میری امت کلے قریشی تا نہیں ہونے میری امت دے لوگ عرب دے بھی ہو سن عجم دے بھی ہو سن ہر قبیلے دی اپنا اپنا ایک انداز ہے بولن دا کلام دا اپنا اپنا لب و لہجہ ہے تے سارے انہوں میں ہکے لب و لہجے دے اوتے پابند کراں اے تک کوئی بندہ اس لب و لہجے نال پڑھ سکسی تے کوئی نہ پڑھ سکسی جڑا پڑھ سکیا او تا اجر ثواب دا حقدار بنیا تے جڑا نہ پڑھ سکیا او تے محروم گیا اسی اپنے معاشرے دے وچ غور چکریے ہکے موزے چ کئی کئی لب و لہجے والے لوگ موجود ہیں میرا موزہ ہے ٹیبا گیلی ہن اتھے ترے موئیاں ہیں بلوچاں دیاں تے تریاں دی بولی دا انداز اپنا ایک جڑے معروف ککڑے سدین دے انہاں دی بولی دا انداز جڑا ہے او باقی دے المانیاں نال نہیں رکھدا حالانکہ ہن او بھی المانی دوی برادری للیانہ برادری ہے او بھی بلوچ ہے ہن انہاں للیانہ دا انہاں دویاں دو منال نہیں رکھدا اللہ ہکو موزہ ہے ہکا قوم ہے لیکن ترائے مختلف قبیلے ہیں ترائے مختلف خاندان ہیں انہاں ترائے خاندانہ دی بولی آپس وچ نہیں پی رلدی ترائے خاندانہ دا لب و لہجہ ایک دوے نال نہیں پیا رلدا تے پوری روئے زمین دے اوتے انساناں دا لب و لہجہ کیویں رلے پوری روئے زمین دے اوتے سارے انسان ہکے لب و لہجے نال قرآن دی تلاوت کیویں کریں تو آقا کریم علیہ السلام نے فرمایا جبریل ون رب دی بارگاہ چ میرا سلام پیش کر تے آقا پہ فرمان دین آقا پہ عرض کر دین کہ مولا اے ہک لب و لہجے نال میری امت قرآن نہیں پڑھ سکدی مہربانی فرما میری امت دے مطابق لب و لہجے دا اضافہ فرما سبحان اللہ سبحان اللہ کیا بات رب دی ذات نے ہندوی والی بھیجی سبحان اللہ جبریل ون میرے محبوب نو سلام دے تے رب پیا اجازت دیندا ہے آپ کہ رب پیا دے تہاڈی امت واسطے میں دو لب و لہجیاں دے نال قرآن نازل کیا کرنا ایک اہل عرب واسطے ایک اہل عجم واسطے عربی ممالک دے لوگ اپنے عرب لہجے نال پڑھ دے سن عجمی ممالک دے لوگ اپنے عجم لہجے نال پڑھ دے سن میں انہاں دی تلاوت قبول فرمائی رکھ سا سبحان اللہ جبریل امین علیہ السلام دوبارہ حاضر ہو اللہ سلام پیا دیندا ہے تے دو لب و لہجیاں دی اجازت پیا دیندا ہے آقا کریم علیہ السلام نے فرمایا نہیں میرا مقصود و مطلوب نہیں پورا ہویا بند رب دی بارگاہ دوبارہ جا کے عرض کر کہ آقا پہ عرض کر دیں کہ مولا مہربانی فرما میری امت دے گروہ تے دھڑے تے ویکھ پھر انہاں دی گنتی دے مطابق مینوں لب و لہجے عطا فرما سبحان اللہ ہن تری واری جبریل امین علیہ الصلوۃ والتسلیم پھر حاضر ہو آقا رب سلام پیا دیندا ہے تے رب پیا فرماندا ہے سونیا تہاڈی امت واسطے میں سات طریقے قرات دے نازل فرما چھوڑا سبحان اللہ میں تہاڈی امت واسطے سات لب و لہجے نازل فرما چھوڑے ہیں تے تہاڈا جیڑا امتی انہاں سات لب و لہجیاں تے نام ہی پڑھ سکیا میں او دی تلاوت بھی رد نہ فرمائی سا میں او دی تلاوت بھی قبول فرمان والا کیا بات کیا بات سبحان اللہ تے نال سنے نبی نو آ آقا
کہ جڑی تساں ترے واری مینوں واپس گھلن دی تکلیف اٹھائی ہائے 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 محبوب کریم علیہ السلام دی عزت تے مقام تے ناز ہائے سبحان اللہ حالانکہ رب تعالی دی ذات دے فرما بیا سنیا اے کڑا کام نے میں قران بھیجیا تے نو قبول کر ہاں مینوں پتہ کوئی نہیں جو بندے کیو جیاں بولیاں تے کیو جیاں نہیں تے پھر پتہ لگا سبحان اللہ رب دی ذات نے اے کوئی سختی والا معاملہ نہیں کیتا تریاں واری تے واپس جبریل امین علیہ السلام نو قرات دی مقدار تے تعداد ودھائی رکھی تے اخیر دی واری کیا کیا کہ سنیا اے ترے واری جبریل نو واپس کرن دی جڑی تساں تکلیف اٹھائی ہائے ہائے جڑی تساں مشقت اٹھائی ہے رب دا صلہ پیا دیندا ہے کہ ترے دعاواں دیو جیاں دل رکھن منگ لو میں رب ہر حال وچ قبول فرماؤں گا سبحان اللہ حالانکہ ہر نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعا قابل قبول ہوندی ہے اللہ پاک قبول فرماندا ہے لیکن اللہ وحدہ لا شریک ترے دعاواں دی گارنٹی پیا دے کہ سنیا جیو جیاں دل لکھ منگ اللہ تیری رد نہ کرے سا تیری اتری دعاواں قبول کرے سا محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دوسرے مقام دے ارشاد فرمایا ہر نبی نو رب نے ایک ایک دعا دا اختیار دیتا اللہ ایک ایک دعا دی گارنٹی دیتی کہ جو منگ میں قبول کرے سا کسی نے قوم واسطے من و سلوہ مانگ لی کسی نے قوم دی تباہی مانگ لی رب لا تذر علی الارض من القافرین دیارا کسی نے قوم واسطے دریا دے وچ رستے مانگ لے کسی نے قوم واسطے کچھ مانگ لیا تے آقا کریم علیہ السلام نے فرمایا میں اے دو دعاواں اسے دنیا تے منگیاں اللہ او بھی اپنی امت واسطے منگیاں اللہ مرحم علی امتی اے اللہ میری امت دے اوتے رحم فرما تے تیسری دے بارے فرمایا واخرت الثالثه لیوم یرغب الی کل الخلق حتا ابراہیم تری دعا نو میں اس دہاڑے واسطے مؤخر رکھیا ہے جدو ساری کائنات میرے بوہے تے سوالی بن گیا سی حتا کہ 70,000 نبی دا دادا جان ابراہیم بھی میرے منہ دے اوپر منگتا بن کے آمن والا ہو سی میں اس تری دعا نو اس دہاڑی واسطے بچا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سبحان اللہ کیا بات کیا بات سوال ہی پیدا ہویا کہ جس نبی نو ترے دعاواں دا اختیار دیا ہے او قیامت والی دہاڑی کان ایک دعا بچائی کھڑا ہے جنہاں نو مول وچ ڈئی ایک ایک دعا ہے انہاں نو قیامت یاد گائی دا ہائے ہائے یا انہاں تے قیامت آمنی گائی دا اللہ سبحان اللہ بے جنو قرض سارے برابر دے منو ہوے ایسے دنیا داری دی مثال دے اعتبار ہر بندے فرض کر لو 2,000 4,000 روپے قرض دے منا 1,000 ہی قرض دے منا ہن ایک بندے نو ڈہی وے 1,000 تے دوے نو ڈہی وے 3,000 جے نو 3 ڈھی آئے او 1,000 قرض واسطے بچا کے رکھ لوے میں چلو دو خرچ کر دیناں تے ایک نو اتے ادھار بھرے سا تے جے نو ڈھی آئے 1,000 ہوے تے او اپنی مرضی چوڑا چھوڑے اللہ حالانکہ قرض اس وی دے منا اونوں یاد کوئی نہ رہیا جی تو قیامت علی دیہاڑی تے سارے نبیاں دے آمنی آئی ساریاں امتاں دے آمنی آئی جس نبی نو ترے دعائیاں دا اختیار دیا ہے او ایک دعا قیامت علی دیہاڑ کان بچائی کھڑا ہے تے جنہاں نو مول وچ ڈھئی ایک ایک دعا ہے او اسے دنیا دے پوری پہ کریں دے تو علماء فرما دے نے اصل وجہ اے ہے او نبی بھی جان دے ہاں کہ او دیہاڑی ہے تو اسے نبی بھی ہے اس دیہاڑی دے نال ساڈا کوئی حصہ بھانگا نہیں ہے اس واسطے او دنیا دے اوتے دعا اپنی کر کے اے دیہاڑی اپنی امت بھی نبی پاک دے حوالے کر دتی اور اپنی ذات بھی نبی پاک دے حوالے سبحان اللہ محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم اس تری دہار نو تری دعا نو اس قیامت علیہ دہارے کان بچائی کھلو آقا کریم علیہ السلام دی ذات اقدس نے ارشاد فرمایا دن قیامت دا اس ہر بندہ اپنے اپنے جرمہ دے مطابق پسینے چ مستغرق ہو سا کسے دا پسینہ پیرن یا گٹیاں تک کسے دا گوڑیاں تک کسے دا سینے تک کوئی سرے اتار اللہ
تے 50,000 سال دی دہاڑی سورج سویرے دے برابر زمین سرخ ہو کے تانبے دی طرح کھوپڑیاں دے اندر دماغ ان کھول رہی ہو سی جویں سالن دے اندر ہنڈیا دے اندر سالن کھولدا ہے دیکچی دے وچ سالن کھولدا ہے اس مشکل گھڑی دے اندر ادھی دہاڑ گزر ہوئی سی 25,000 سال گزر ہوئی سی تے رب لیکھا نہ لئی سی کسے جنتی نو جنت نہ بھیجے سی کسی جہنمی نو جہنم نہ بھیجے سی ہن اے لوگ بڑے پریشان ہو سن کہ اکڑی عذاب وچ پے گئے رب لیکھا لوے چلو جہنم ہی بھیجنا ہے تے اس مصیبت تو جان چھڑا لے بلا تمثیل و تشبیہ اس دنیا دے اوپر اللہ وحدہ لا شریک ہر انسان نو محفوظ فرما دے کسے دے اوپر کوئی مقدمہ بن جاوے تھانے گرفتار ہو جاوے تھانے دار نہ کرے چلان تے نہ انو چھوڑے ہن پچھلے کے کرے سن چٹیاں بھرے سن رشوت دے سن چھوڑ بڈھو نہ چلان تا کر جائے حالانکہ پتہ ہے چلان ہو گیا تے معاملہ لمبا ہو جاما اگے 20 مہینے دوے نو دے چھٹ کے آمد دے چانس ہونے چلان ہو گیا عدالت وچ گیا نہ جانے 2 سال ضمانت نہ ہو سی نہ جانے 4 سال دا مقدمہ سماعت ہی نہ ہو دے تو پتہ ہے کہ اگے نالو پھساونا چلان کرا کے لیکن اے دے باوجود بندے چٹیاں بھر کے جرمانے بھر کے رشوتاں بھر کے چلان کرامن کام تیار کھلیں جو چلو چھوڑیں گا جو نہیں تو ایس مصیبت تو جان چھوٹے گا اگر در ٹھکانے لگے ایس عذاب تو جان چھوٹ جاوے تے اس ویلے او لوگ جڑے جہنمی ہو سے او بھی اکشن جسانو جہنم چا گھل مولا ایس تکلیف تو جان چھوڑا اے جڑی ہون آگی حالانکہ پتہ ہے کہ اگلی جہنم دی آگے اس نالو بھی سکتے اس نالو بھی بری بھوگنی ہے لیکن سب دی خواہشی ہو سی جو کسے صورت لیکھا ہو گیا جنت جامنا ہے جہنم جامنا ہے جو ہووے سو ہووے اس موقع دی مصیبت دے کلو جان چھٹ جا ہو ان سارے اندھی جدو ایک خواہش من سی مسلم شریف دے الفاظ ہیں یلہبون لذالکا اللہ وحدہ لا شریک ساری لوگوں دے دلاں تے الہام کر سی اور لوگو دنیا دے اوتے کوئی کام رک جاوی ہا پھس جاوی ہا کوئی سفارشی تلاش کر دیا ہے کوئی منت مادری آلہ تلاش کر دیا ہے آج جو کم اوکھا ہویا کھلا ہے جاؤ کوئی منت مادری آلہ تلاش کرو میرے موے تے کہنو لائتا آؤ لائیاؤ تو میں تو انہوں چھوڑ دیا ہوں میں تو انہوں نے لیکھا مکا دیا اس دلدہ رب آپ الہام کر سی جو جاؤ کوئی سفارشی لے کے آؤ سارے انسان ایک دوے نال سر جڑے سے کہ اج اوکھے ٹائم وچ کیوں آکھے کون سا بھی سن سی کون سا جے مگر رب دی بارگاہ وچ حاضر ہو سی تے عرض کر سی تمام نسل انسانیت آکھ سی کہ باپ نو اولاد بڑی پیاری ہوندی اللہ اج کیوں نہ ہووے ساری نسل انسانیت دے بابا جان سیدنا حضرت آدم علیہ الصلوۃ والسلام دے دروازے تے جاویے انہاں نو عرض کریے کہ ابا جی تہاڈی اولاد ہے تے تسی مہربانی فرماؤ رب دے حضور التجا کر دیو کہ مالک لیکھا تے لے لو باقی جنت بھیجے جہنم بھیجے اس دی اپنے فیصلے ہیں کم از کم سارا لیکھا تے شروع کرے تو آدم علیہ الصلوۃ والسلام ارشاد فرما سر پتروں پیارے ڈاٹے ہو لیکن اج رب دا منہ کھڑ کا مر دی مینوں جرات کائی نہیں میرے تے اپنے کولو خطا ہوئی آئی مالک نے بہت بڑی مہربانی فرمائی تے مینوں معاف فرمایا لہذا اج میرے اندر جرات نہیں ہے اس حبور الہ خیری یا میرا بوا چھوڑ کے کسے ہور کولو میرے کولو ایک کم تہاڈا پورا نہیں ہو سکتا پوری نسل انسانیت اللہ دے پیارے نبی سیدنا نوح علیہ السلام دے بوئے تے حاضر ہو سی اے اللہ دے پیارے نبی تسی رب نو بڑے پیارے تہاڈے ہکے جملے دے اُتے رب نے ساری مخلوق غرچ کچا کیتی رب لا تذر علی الارض من الکافرین دیارا نوح علیہ السلام نے عرض کیتی کہ مولا اس زمین دے اُتے کوئی کافری نہ چھوڑ مکائی نہ سارے تے تہاڈے ہکے آنکھے تے رب نے سارے کافر تباہ تے برباد کر چھوڑے آج مہربانی فرماؤ نہ ایجا زبان ہلاؤ نہ اصلا ساریاں دا لیکھا تھا کرواؤ چاہ
نوح علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اذهبوا الى غیری او جاؤ کسی اور دے منہ تے میرے کول بھی اج ضرورت نہیں ہے نوح علیہ الصلوۃ والسلام دے بعد سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے منہ تے آسے کہ تسی اللہ دے بڑے پیارے نبی ہو 70,000 نبیاں دے دادا جان ہو اللہ وحدہ لا شریک نے تواڈے بعد پوری نبوت دا سلسلہ تواڈی نسل دے وچو چلایا کسی اور دی نسل وچ رب نے کوئی اور نبی نہیں بنایا اج مہربانی فرماؤ اس اوکھی گھڑی ساڈے کم آ جاؤ تے اس ویلے ابراہیم علیہ السلام بھی فرماسن اذهبوا الى غیری اوے جاؤ کسی اور دے منہ تے میرے واسطے روگ نہیں ہائے ہائے لوگ ابراہیم علیہ السلام و تسلیم دی مثال دے منے لے بڑی گل کر دیں کہ ابراہیم علیہ السلام و سلام نو منجنی نیک دے وچ پا کے جدو چکھا دے وچ ڈالیا گیا ارادہ بنایا گیا سارے فرشتے آئے کہ ابراہیم کوئی ساڈے لئی ایک مدد ہے تے اسی حاضر ہے تینوں بچا لویے انہاں کسے کو نو مدد نہ لئی تے غیر اللہ تو مدد لینی جائز ہوندی تو نبیاں دا نبی اتھے مدد لے لوے ہاں اتھے تے مدد نہ لئی تے ایک توحید دے اتھے ہو گئے علم بردار تے توحید تے رہ گئے پکے تے آج کیوں سبق کھلے دین دن کے جاؤ کسے ہور دے بوئے تے اے مشورہ کیوں نہیں پہ دین دے جو اور رب بیٹھا لے جاؤ رب دے بوئے تے اللہ اللہ اذا توحید بچ گئی تھی آج توحید نو گھاٹا پامنا اللہ یہ ایک کوئی نبیان دا طریقہ ہے کہ دنیا دے تے توحید دا دعویٰ تے آخرت والے دہاڑے شرک کرے کردے ہو تے پھر سارے نبی ہے کسے ہک وی نہیں آکھیا جو جاؤ رب دے منہ وچ سارے آدن مدرو سوا کہیں ہور کول وچ بس مینوں معافی دیو مدرو سوا کسے ہور کول جاؤ میرے کول گنجائش نہیں ہے تو میرے بھائیو یاد رکھ لو نبیاں دے منہ تے جامنا اے حقیقتاً رب دے منہ تے جامنا بے شک رب دی ذات اقدس دا دروازہ تے رب دے انبیاء دا دروازہ اے کوئی دو وکھرے وکھرے دروازے نہیں ہیں پھر ابراہیم علیہ الصلوۃ والتسلیم دی توحید دے اوپر اگر عمل کرنا ہے ابراہیم علیہ السلام نے جتھے فرشتیاں دی مدد نہیں لئی اتھے رب کو دعا دی تکائی منگی اللہ سبحان اللہ جدو فرشتیاں نو مدد دا جواب دیتا کہ مینوں تہاڈی مدد دی کائی لوڑ نہیں میرا رب میرے حال نو بڑا بہتر جان اللہ ربی اعلم حالی میرا رب میرے حال نو بڑا خوب جاننا نال مینوں تہاڈی کسے مدد دی کائی ضرورت نہیں خدا فرشتیاں آکھے اچھا چلو ساڈی نے لیندے رب کول تے منگو چا تو آپ نے آکھے نہیں مینوں رب کول منگدے ہی شرم آندی اللہ ابراہیم علیہ السلام نے توحید من پوری اپنا اور رب کول منگنا ہی چھوڑ دی اللہ سبحان اللہ تو جی ابراہیم علیہ الصلوۃ والتسلیم دی توحید نو اس طرح رنگ جیویں دتا جاندا ہے تو یاد رکھو اے رنگ نہیں ہے ابراہیم علیہ الصلوۃ والتسلیم رب دے نبی ہیں نبوت دے اعلی ترین درجے دے فیضاب ہیں اپنی تمام خواہشات نو اپنی رب دی رضا دے وچ مدغم کر کے اپنے آپ نو رب دی بارگاہ وچ قربان کر کے نسارے ہیں مولا میرے کول جو کچھ ہے میں ہر شے تیرے نام تے بات چھوڑیے ہن تیرے کول جو کچھ ہے تو سارے دا سارا میرے سپرد فرما تو ابراہیم علیہ السلام دے دروازے تے جا سن تو ابراہیم علیہ السلام بھی ارشاد فرما سن اذهبوا الى غیری جاؤ کسی اور دے بوئے تے ہٹ کے آخر سن سیدنا موسیٰ علیہ السلام دے بوئے تے پیارا کریم رب دا رب نے تیری خاطر دریاواں دے وچ راہ بنائے رب نے تیری خاطر منو سلوے اتارے رب نے تیری خاطر فرعونیاں نو غرق کیتا رب نے تیری خاطر فرعون دے جادوگراں دے سارے مکر نو تباہ تے برباد کیتا اج مہربانی کرنا رب دے حضور التجا تے کر جا آپ فرما سے نا نا اذهبوا الى غیری جاؤ کسے ہور دے ہوئے تے میرے واسطے روگ بھی نہیں حضرت عیسیٰ علیہ السلام دے دروازے تے آس اللہ دا پیارا نبی ہے بڑا اللہ دی روح ہے اللہ پاک نے اپنی قدرت کاملہ دی توانوں نشانی بنایا بغیر باپ دے توانوں پیدا کیتا ہے اج مہربانی فرماؤ ساڈے حق کی شفاعت کر دیو عیسیٰ علیہ السلام جدو معذرت کر سن ہن عرض کے کر سن اے پیارے عیسیٰ دوپہر دے ٹرے آئے تے اے دیگر ہو گئے ہن 50,000 سال دا بہال ہو گئے دوپہر تائیں 50,000 سال تو پہلے گزر گئے تے دوپہر تو دیگر مڑ اگا آ گئے
ایک تھوڑے ہی بنے تو 12-14 سال تو بن 12-14 ہزار سال تو بن دے گئے جی 12-14 ہزار سال نبیاں دے بوئے تے تکے کھڑے نہیں تے کسے پاسوں کاسے گدائی وچ خیرات نہیں پئی ملدی کسے پاسوں تسلی نہیں پئی ملدی عیسیٰ علیہ السلام نو عرض کر سنا اللہ دے پیارے نبی اگر آپ مہربانی نے فرما دے تو مہربانی فرماؤ کوئی ایسا بوت دکھاؤ چا جتھوں ساری کاسے گدائی وچ خیر پائے سبحان اللہ سبحان اللہ عیسیٰ علیہ السلام فرما سے جاؤ محمد عربی دے دروازے تے رب نے دنیا تے بھی یار دے بوہے تے آیو یا کدی خالی نہیں ہٹایا تے اج بھی یار دے بوہے تے کی ہویا کوئی خالی نہیں ہٹیندا رب تو نے کاسے گدائی دے اندر خیرات پاسی تے محمد عربی دے دروازے دے تے خیر رات پا سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر رسالت یا رسول نعرہ تحقیق نعرہ حیدری سبحان اللہ سبحان اللہ انسانیت حضرت آقا کریم علیہ السلام دے دروازے تے حاضر ہو سی تو آپ ارشاد فرما سن انا لہا اور اس دہاڑی واسطے میں آؤں یہ دیرہ کر کے کیوں آئے ہو گلیاں پہلے آ جاؤ آت والی مشکل آسان آقا کریم علیہ السلام تسلیم دی ذات اقدس اپنے سر انور نو سجد جگا سے رب تعالی دیا انوکھیاں شانہ دے حمدہ بیان کر سے جلیاں اس دہاڑی تک نہ کہیں کیتیاں اسے نہ اگا کوئی کرن والا ہو سی رب فرما سی یا محمد ارفع راسک سن بوتا وشفا تشفا اوے میرا سونا نبی سر انور اٹھا تو منگدا جا میں دیندا جاواں تو چھڑاندا جا میں چھڑے گا سبحان اللہ سبحان اللہ اس ویلے محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ والہ وسلم دی ذات اقدس دی اس التجا دے اُتے تمام قوماں دا حساب و کتاب شروع ہو سی سبحان اللہ تو شفیع اعظم ذات ہو سی تو آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات ہو سی تو رب وکھاسی تے دساسی کہ اج دی دیہاڑی جڑی خالص میں اللہ دی ہے اج بھی حکومت پہ چلنی ہے تو میرے مصطفیٰ دی چلن والی سبحان اللہ سبحان اللہ آلہ حضرت علیہ رحمت دے والد گرامی علیہ رحمت نے بڑی سونی گل کیتی فقط اتنا سبب ہے ان اقاد بزم معاشر کا کہ ان کی شان محبوبی دکھائی جائے سبحان اللہ رب دی ذات تے قیامت علی دی حال بھی بنائیے تے سونے نبی دیاں شانہ ظاہر کرن واسطے سبحان اللہ سبحان اللہ تو ذرا غور کرو اس دنیا دے اُتے لوگ مشورہ دین دین کہ چھوڑو نبیاں نو چھوڑو ولیاں نو جاؤ رب دے بوہے تے رب رب جتھے رب اکھی سامنے ہونا ہاں ہو سی کوئی مائی دا لال جڑا کہ میں نبیاں دے تے نہیں میں دا رب جو میرا اپنا ہے تے مولا ہی لگا ہوں جی ہائے ہائے اُدا تے سارے دے سارے جُبیاں کُبیاں سمیت نبیاں دے بوئے تے ٹُرے تو مول میرے بھائیو یاد رکھ لو جے اُدا ہی جامنا ہے نبیاں دے بوئے تے تو وہ اجو جھکن دی عادت بنا آج لے ان کی پناہ آج مدد مانگن سے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا اعلی حضرت علیہ رحمت دی ذات اقدس نے بڑا مشورہ دیتا کہ اگر قیامت علی دہارے بن جھکنے ہیں تو انہوں کے فیدہ سے انہوں تے یہودی تے عیسائی بھی گئے کھلے ہو سے انہوں تے مشرک تے کافر تے ہندو بھی گئے کھلے ہو سے وہ تیرے کلمے پڑھے دا فیدہ کہاں ہے آج لے ان کی پناہ آج مدد مانگن سے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا تو ہن یاد رکھ لو سوال یہ ہے کہ آقا کریم علیہ السلام نے فرمایا اللہ الہام کر سی جاؤ سفارشی ڈھونڈو سفارشی تلاش کرو تے میں تواڈی مان لوں جیڑا رب سفارشی تلاش کرن دا الہام کریندا پیا او رب سیدھا الہام کیوں نہیں پیا کریندا جو ونجو میرے نبی دے بوئے تے میں تواڈی مان لوں سبحان اللہ کیا بات الہام جو رب آپ کیتا ہے بلا تمثیل و تشبیہ جی اللہ وحدہ لا شریک ایسیاں مثالاں تو پاک ہے لیکن صرف گل سمجھاون واسطے عرض کرنا چاہ رہا دو بندیاں دی آپس وچ لڑائی ہوے تے ایک بندہ سلو کرن کان تلیا بیٹھو اچھے میرے موئے تے لے جو کینو نہیں پے اندے کینو لے آون تے مامان بھائی صحیح تے او دے موئے تے ہن سارے جہان نو لے آون اکھے نہیں جڑا میں آنا او نہیں پیاندا ہائے اللہ تو مولو دا حق مانا دا سی دا ہوا چاہ کے جو فلانا لئی آو دا نمانا مئی ہاں لٹو ہوئے
یہ ساری انہیں بوئے بوئے تے بجامن دی لوڑ کے لئے اور رب دی ذات جو لکھا کرن واسطے آپ تیار ہو سی تے راضی ہو سی جو کوئی سفارشی لایا میں انجلہ التجا کرے چاہتے میں لکھا شروع کر دے ماں تے مشورہ بھی رب آپ دے سی الہام بھی رب آپ کرے سی تے وہ سدہ الہام چا کرے باؤ جاؤ میرے محبوب نو لایاو تے میں تو انہی مشکل نو آسان کرا اے دوبارہ تو لے کے دیگر تائیں ایک ایک نبی دے بوئے دے بھجامن دی لوڑ کے لئے پھر بھی تکلیف بھیجن دی ضرورت کے ہیں تے علامہ فاضل سیالکوٹی علیہ رحمت ارشاد فرماندے نے کہ حدیث پاک دے اندر اگرچہ صرف سات نبیان دا تذکرہ ہے میں آدم علیہ السلام کو یاسر نوح علیہ السلام کو موسیٰ علیہ السلام کو عیسیٰ علیہ السلام کو ابراہیم علیہ السلام کو اگرچہ صرف پانچ نبیان دا تذکرہ ہے لیکن حقیقت حال کے ہو سی کہ 70,000 نبیان دے بوہتے جا سی تے کسے ایک نبی دے بوہتے بھی خیرات نہ رہی سی پنجہ دا نا اس واسطے لیا گیا ہے کہ ایک پانچ صاحب شریعت نبی ہے انہ دی نبوت شریعت بڑی معروف تے مشہور ہے اس واسطے 70,000 نبیان دا ذکر نہیں کیتا گیا نہ صرف انہ پنجان دا لیا گیا ہے لیکن حقیقت ہی ہوسی جو 70,000 نبیان دے موہ تے جاسے لیکن کسے جاتے ہوئی خیرات کا ہی نہ پہنسکتا تے جی معافی رب کرنا ہے تے کرنا ہی سفارش نہ لے تے سفارش بھی یار دی مننی تو رب صدی گل کرے بنجو میرے محبون لائے ہو تے مدوالی من جاؤں اللہ لکھا مکا دے ماں اس سارے نبیان دے ہوئے تے دکے دے من دی کے لوڑ علماء فرماتے ہیں اصل وجہ یہ ہے کہ رب تعالی دی ذات اقدس اگر صدہ فرما دے ویا کہ جاؤ محمد عربین لائے ہو تے معاف کر دے لوگ نبی پاک دے ہوئے تھی آمن آتی آقا کریم علیہ السلام دی وجہ نال معافی مل لیا جڑے بقیہ نبیان دے امتی ہاں او اتنی گل کرن جو گے ہاں ایک چڑھے ایڈا بڑا کام آئی اپنے نبی کو تگے کے ہی نہ سی جو انتے بنی آتا ساڑی تے اتھائی منی بنی سبحان اللہ بلا تمثیل و تشبیح اللہ وحدہ لا شریک محفوظ فرماوے کسے بندے دے اتے کوئی اوکھا برا وقت نہ آوے کسے بندے دے ہوں کوئی اوکھی بن منی او مقامی نہ چیئرمین ناظم نو پچھے نہ ایم پی ایم این اے نو پچھے نہ کسے وزیر نو پچھے سدہ وزیر اعظم کو لون کے اپنا دندہ آپ کرا لے تو اے تل میں اتنی اگلنا کرن جو گے تو ہین نہ جو سادھر تو آیا جو کوئی نہیں تھے کیوں ریٹا بیٹا کام آیا جائیں گے مگر وزیر اعظم تائیں گی آئے ساڑھے کو لاب لے آتے دندہ سا ہی کرا دی مانے تو جو انہ ساریاں دے ہوئے تھے کھروڑیاں رگل کے گیا ہو ہیک ٹھیک نو اکھال کے گیا ہوئے انہ ساریاں دا مو بند ہویا کہ کوئی نہ ہویا تو رب تعالیٰ دی ذات اقدس دہارے قیامت دے انہ پچھلے نبیان دی یا امتیاں دا امتاں دا مو بند کرن واسطے سارے نبیان دے موئے تے گھنے سی کہ جاؤ اپنے اپنے نبی دے موئے تے تے ہر ایک دے کو لکاس ہے گدائی خالی لے کے آؤ تاکہ تو انہوں پتہ لگ جاوے جو آئی دی ہاری کم کرن آلہ ہے تو ہی تو میرا نبی ہے میرے جاب دے سوا کوئی یوں کی گریے تو نے کم نہیں آمد سبحان اللہ تو مالک نے یہ اعلان فرمایا وَلَا سَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَقَرْضَا کہ محبوب تیرا رب تینوں اتنا دے سی جسے تو راضی ہو جاسے اللہ وحدہ لا شریک دے حضور التجا ہے کہ مالک حقیقی تو ہنو منو سبنو صحیح معنی دے اندر آقا کریم علیہ السلام دی غلامی نصیب فرماوے محبوب کریم علیہ السلام دے دین متین دے مطابق زندگیاں بسر کرن دی توفیق عطا فرماوے اللہ وحدہ لا شریک محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پڑھے کلمے دی لج نبھامن دی توفیق عطا فرماوے وآخر دعوان الحمدللہ رب العالمین